ساون دے۔ دنیا ساری رڑھ چلی اے۔ ایتھے بارش نہیں آئی۔ او آ جا گھر، گھر چل آ جا، شاباش۔ ہجے اک نوں گھر چھڈ کے آیا، توں آ گیا باہر۔ صرف بیرنگ چینج کرن دا مسئلہ نہیں ہیگا، مسئلہ ایہنوں اک ہور وی اے، اوہ وی تہانوں دکھاندے آں۔ کہندا تیرا موٹر سائیکل پرانا ہو گیا، ہن ایداں ای رہنا۔ اچھا میں السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ ولاگ شروع کرن توں پہلاں ساڈی چھوٹی جیہی ریکویسٹ، ساڈے چینل نوں ضرور سبسکرائب کریو، لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ صبح صبح نا بیٹھا میں کمنٹ پڑھدا پیا سی، اک کمنٹ سیگا وی میرے خیال چ انڈیا توں، پچھدے پئے سی وی نا تہاڈے کول سیلاب نہیں آیا۔ ساڈے کول تاں یار ایتھے بارش نہیں آن ڈئی ہیگی صحیح طرح، آسے پاسے سارے بارشاں ہوئی جاندیاں۔ ساڈے کول بدل ڈیلی آندا وا تے آ کے نا چلا جاندا وا۔ اج وی ساڈے کول نا بدل ہوئے ہوئے آ، سورج ہجے اوہ نکلن دی کوشش کردا پیا، اودھروں نکلے گا، بدل چلے چلے جانے آ۔ ساڈے کول نہیں بارش آندی ہیگی۔ چلدے آں ہن دکان تے، تے تہانوں دکھاندے آں اسیں اج کی کراں گے۔ آشی دا لوڈر الٹ گیا۔ حبیب، کی کہندا توں؟ آپے پرتایا۔ ہاں حبیب، کی کہندا توں؟ میں کہیا توں پاگل ہو جائیں گا، توں کیہڑے بنڈ پنگے چ پیا؟ آشی آ یار دکان تے ارے۔ اوہ سودا وی دے دے، اکلی صفائی کری جانی آ۔ گاہک اگلی دکان تے چل جاؤگا، توں صفائی کری جا ایتھے۔ ہاں، جلدی آ ایدھر۔ آشی آ جا یار۔ آ گیا بھائی، آ گیا۔ جے پچھلیاں دکاناں بند نہ ہوندیاں، تیرے کول آنا کیہنے سی؟ ایدھر آ جا۔ وعلیکم السلام۔ اور راشد بھائی، کی حال اے؟ ٹھیک اے، چینی دے دے تے پتی دے دے۔ چینی بھائی کنی دے دیاں؟ چینی دی کر دے توں۔ لنگھ گیا سپیل اپنے ولوں، پر بارش کوئی نہ آئی۔ ہن اج وی دیکھ لے کنا سوہنا بدل ہویا اتے۔ آخر دو بوند سوں رہ گئے بس۔ دو رہ گئے پچھے؟ ہور۔ ساون دے، ساون دے۔ دنیا ساری رڑھ چلی اے۔ ایتھے بارش نہیں آئی۔ اللہ دا کم اے۔ اچھا، پنڈ دے وچ جتھے کوئی چار بندے اکٹھے ہوندے آ نا، یا تاں سیاست دی گل چھیڑ لین گے یا بارشاں والی۔ اوہ ہر پاسے ہر بندہ دیکھدا وی ہر پاسے نا بارشاں ہون ڈئیاں، پر ساڈے کول نہیں ہوندیاں پئیاں ہیگیاں۔ پتہ نہیں گل کی اے۔ ہن جتھے ساڈا کل لوڈر خراب ہویا سی نا، اس توں صرف 1 کلومیٹر پچھے تک نا بارش ہو گئی۔ اس توں اگے ساڈا پنڈ سیگا، اوتھے بارش کوئی نہیں ہوئی۔ ہاں نایا، کی گل؟ کی کرنا؟ جانا، توں وی نال جانا میرے؟ ہیں؟ چل آ جا بٹھاواں۔ آجو، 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 شاباش۔ او بلے، بلے۔ چل۔ چلیے۔ اوہ دیکھدی وی ہادی بھائی پتہ نہیں مینوں لین آیا۔ ہادی، چکیں ایہنوں۔ لے لے ایہنے، چک لے ہن ایہنوں۔ چک لے، چک لے، لے جا۔ چل جا بھئی، گھر چل جانا۔ او آ جا گھر، گھر چل آ جا، شاباش۔ ہجے اک نوں گھر چھڈ کے آیا تے توں آ گیا باہر۔ چل آ، آ شاباش، کل نوں چل جائیں۔ اچھا، کل نوں جائیں۔ اج میں کم کرنا۔ اچھا اوتھے، ٹھیک اے نا؟ اج کم زیادہ وا، دیر ہو جانی مینوں۔ شاباش۔ سویرے سویرے مربے جان لگے نا، نیانیاں نوں سمجھانا وی اوکھا ہو جاندا، بڑا اوکھا۔ ہن میں لاہ کے آیا نا دوواں نوں گھر، پٹرول پا لئیے ہن موٹر سائیکل تے، کل دا لیا کے رکھیا ہویا۔ ڈھکن تاں کھلیا ای نہیں۔ دوپہرے اسیں ستے اٹھے آں تے ساڈے کول تھوڑی جیہی کنیاں آئیاں وا وی ہلکی جیہی بارش آئی اے۔ تہانوں میں دکھانا کنی کو آئی بارش۔ بس آہ جیہڑے نا دیکھدے پئے سی، آہ کنیاں کنیاں دے نال نا مٹی اکٹھی اکٹھی جیہی ہو گئی، بس اینی کو آئی اے۔ تے مڑ کے اسمان جیہڑا تقریباً صاف ای ہو گیا، ہلکے پھلکے بدل پھردے پئے آ۔ اپنے موٹر سائیکل دا نا اگلا ٹائر سیٹ کردے آں۔ اودوں تہانوں میں دسیا سی وی میں کھولدا کیوں نہیں ہیگا ایہنوں۔ صرف بیرنگ چینج کرن دا مسئلہ نہیں ہیگا، مسئلہ ایہنوں اک ہور وی اے، اوہ وی تہانوں دکھاندے آں۔ نکلیا باہر۔ ساڈے اپنے گھر دے انجینئر وی پہنچ گئے ساڈے نال کم کراؤن واسطے۔ کی کردا پیا محمد؟ ہیں؟ کاڑوں لاہندا تینوں کاڑوں۔ موٹر سائیکل دا جیہڑا بیرنگ ٹٹیا سی نا، اوہ تے اک علیحدہ گل آ۔ اصل جیہڑا مسئلہ نا، آہ پیپ سیگا۔ جدوں بار بار ایکسل کس ہوندا نا، ایہہ پیپ نا ہوا بھر نا کلوز ہو جاندا۔ جدوں کلوز ہوندا نا، فیر جدوں باہروں ایکسل دا نٹ ٹائٹ کری دا، بیرنگ جیہڑے نا آپس دے وچ ٹائٹ ہوندے آ نا، تے ٹائر جیہڑا نا بھارا گھمدا وا، موٹر سائیکل فیر بھارا چلدا وا۔ کچھ عرصہ پہلوں نا میرا پچھلا ٹائر ایداں ہویا نا، مستری نوں میں کہیا، یار ایداں میں ایکسل ٹائٹ کردا نا، تے ایہہ نا بھارا ہو جاندا۔ کہندا، تیرا موٹر سائیکل پرانا ہو گیا، ہن ایداں ای رہنا وا۔ اچھا، میں گھر آیا، آ کے ٹائر کھولیا، میں کہیا، یار ایداں دا کم نہیں چلنا ہیگا، ایہہ تاں بہت بھارا چلدا موٹر سائیکل۔ اوہ نا فیر میں جداں ایہدے نال واشر ویلڈ کیتی، ایداں نا اوہدے تے رکھ کے واشر ویلڈ کیتی، اوہنوں پایا دوبارہ، ہن تک نا زبردست چلدا پیا۔ ایہنوں وی اسیں ہن اگے نا اک واری بنایا ہویا واشر ویلڈ کر کے، پر ہن دوبارہ نا ڈھلا ہو گیا وا۔ ہلکا جیہا، ہلکا ہلکا نا، ہلکا ہلکا وچ کھڑکدا وا، تے جدوں ایکسل ٹائٹ کردے نا باہروں، تے ٹائر جیہڑا نا بھارا ہو جاندا، جام ہو جاندا وا۔ ہن اسیں نا فل ٹائٹ کرتا ایہنوں۔ اگے نا سانوں آہ قابلہ جیہڑا نا ڈھلا رکھنا پیندا سیگا۔ ہن گھما کے چیک کردے آں۔ ہن لیدر لگدے پئے ماڑے ماڑے، ہلکے ہلکے، اوہ وی سیٹ ہو جان گے۔ بریک جیہڑے نا تھوڑی ڈھلی کر داں گے۔ باقی جیہڑا کھڑ کھڑ آ نا، اوہ مک گئی اے ہن۔ شکر ساڈے موٹر سائیکل دی بھائی سنی گئی۔ تقریباً 2 مہینے ہو گئے ساڈا بیرنگ نا ٹٹیا ہویا سیگا، ادھی گریس گروس دے کے نا اسیں چلائی رکھیا اوہنوں۔ اوہ بیرنگ میں کڈھ کے رکھیا نا، تے محمد چک کے لے گیا کھیلن واسطے، پتا نہیں کتھے سٹ کے آ گیا۔ پچھیا میں کتھے رکھیا وا، اوہ کدی اوتھے دسدے، کدی اوتھے دسدے وی اوتھے جگہ سٹ کے آیا میں۔ ہن ایہہ ہے موٹر سائیکل نا کھڑ کھڑ نہیں کرے گا۔ اگے جدیں کتے ریتا وچ کچی جگہ تے یا فیر کتے تھوڑی جیہی ٹٹی سڑک آنی نا، اوتھے اگلے ٹائر نے کھڑ کھڑ شروع کر دینی۔ ہن چلدے آں گھر، جا کے نہاندے آں، نہا کے کپڑے چینج کردے آں تے ولاگ ایڈٹ کر کے نا اپلوڈ کردے آں۔ فیر ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ امید اے تہانوں پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔